جی دوستو، جیسا کہ تساں دوستاں کو معلوم ہے کہ جلال پور پیر والا تے علی پور دے حالات جڑا نا سیابی صورتحال بہت سنگین اور جڑا نا وہ ہنگامی صورتحال ہے. اتھوں دی دوست کافی تعداد دے اندر پھسے ہوئے ہیں. صبح بھی میرا رابطہ جلال پور بھی ہویا ہے تے علی پور بھی ہویا تے اتھاں دوہیں جڑے نا تحصیلاں دے اندر دوہیں علاقے دے اندر عوام بڑی پریشان تے ہوئے. انہاں کو اللہ تعالیٰ مدد فرمائے، خیر فرمائے. اس حوالے دے نال کل تو 24 گھنٹے ہن ٹھیک ہے. کل یعنی کہ سوموار 7 تو لے 8 تو کل 8 یا 9 تھی گئی ہے تے کوئی سکون میں کوئی نہیں سنتے. بڑی پریشانی ہے کہ جڑے دوست انتہائی پریشانی دے اندر پھسے ہوئے ہیں. نہ کوئی انتظام ہے کشتی وغیرہ دا نکلن دا تے اتھیں چھتاں دے اتے گزارا کیتی پین یا کوئی درختاں تے کوئی کیویں بیچارے. تو اس حوالے دے نال اللہ تعالیٰ انہاں دی مدد فرمائے، خیر فرمائے. میں اپنے دوستاں دے نال اتھوں راجن پور تو 24 گھنٹے انتظار نہ رات میں کو بھی سکون نیندر نہیں آئی. پریشانی کہ اللہ تعالیٰ مہربانی فرمائے دوست کیڑے حالے چ. تے ہن جڑا نا میں اج بروز منگل ہن اتھوں روانہ تھیندا پیا راجن پور تو. انشاءاللہ اتھاں پہنچ کے مزید جڑی صورتحال ہو سی وہ بھی جناب تک پہنچے سوں تے جناب جڑے قریب والے دوست ہو وہ بھی انہاں دوستاں کو کشتی دا انتظام اور مزید جڑے دوست ہیں نال ہو کے جویں میں کل بھی عرض کیتے کہ جانی طور تے مالی طور تے مرکز نال رابطہ کر کے جانی طور تے وہاں اتھاں ون کے پہنچ کے انہاں دوستاں کو ریسکیو کیتا ونجے، انہاں کو باہر کڈھیا ونجے، تعاون کیتا ونجے، نال تھیا ونجے. انشاءاللہ میں بھی اپنے دوستاں دے نال اتھوں روانہ تھیندا پیا. اللہ تعالیٰ ساڈی خیر فرمائے، حفاظت فرمائے. انہاں دوستاں دی اللہ تعالیٰ خیر فرمائے، مدد فرمائے تے اللہ تعالیٰ ساڈی کاوش قبول فرمائے. بس انشاءاللہ عزیز باقی جڑے دوست بھی کوشش کر سکدے ہیں وہ بھی اپنی جاری رکھیں تے اتھیں پہنچن. جڑے پہنچ سکدے ہیں، جڑے تعاون کر سکدے ہیں، جڑے مالی تعاون کر سکدے ہیں پہنچ نہیں سکدے تو وہ بھی مرکز دے نال رابطہ کر کے وہ بھی بھرپور اپنا کردار ادا کریں. اللہ تعالیٰ مہربانی فرمائے اپنے بزرگاں دے صدقے. جڑا انہاں دوستاں کو اس پریشانی تو بچاوے، محفوظ فرماوے. تمام دوست جڑا نا جڑا جانی طور تے تعاون کر سکدے وہ جانی طور تے کرے، جڑا مالی طور تے کر سکدے مالی طور تے. جڑے باقی دوست ہیں وہ خصوصی دعا دا اہتمام انتظام کرن کیونکہ پانی دی صورتحال جڑی ہے نا علی پوری چجرے درویش سویرے میں پولیس نے جڑے پھسے ہوئے ہیں انہاں دا فون ہے. انہاں کہ مزید ساڈے کول پانی دا اضافہ ہے تے کمی کوئی نہیں. اور یہ صورتحال علی پور دے اندر بھی ہے اور یہ تقریباً جڑی نا جلال پور پیر والے دے اندر بھی ہے. باقی علاقے دے اندر بھی دوست جڑا رابطہ کی اتھوں دے بھی حالات ہیں نازک. اللہ تعالیٰ مدد فرمائے. اور شیر شاہ والے پاسے بھی دوست اپنے ہیں اوڈے بھی دسے نے پن بن تروڑن دا تے نظام کر رتو کال. اللہ تعالیٰ